اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة. بے شک اللہ تعالی نے سودا کر لیا مومنین نال انہاں دی جان اور انہاں دے مال دے بدلے جنت دا. ہم قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے، بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام المرسلین سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے. حضرات ذی وقار، محرم الحرام دا مہینہ جو کہ اسلامی سال دا پہلا مہینہ ہے، اسلام دی ساری تاریخ ہی قربانیاں دی تاریخ ہے. اس دا آغاز بھی ایک بہت بڑی شہادت دے نال ہو رہا ہے اور اسلامی سال دا اختتام بھی بہت بڑی شہادت دے نال ہے. یکم محرم نو امیر المومنین سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ جامع شہادت نوش کر گئے اور سال دے اخیر ذوالحج دی 18 نو امیر المومنین سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ جامع شہادت پا گئے. آج دے خطبہ جمعہ اندر خلیفہ دوم سسر پیمبر امیر المومنین خلیفۃ المسلمین فاتح روم و ایران اور مصر مراد پیمبر عزت اسلام جرنیل اسلام فاتح بیت المقدس سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی سیرت و شہادت دے حوالے نال چند باتاں تساں احباب دی خدمت اندر پیش کرنا چاہاں گا. اللہ کولو دعا ہے کہ حق اور سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے اور خلیفہ دوم دی زندگی نو اپنان دی بھی اللہ سنو توفیق نصیب فرما دے. نام ہے عمر، باپ دا نام خطاب، ماں دا نام حنتمہ. 8ویں لڑی اندر 8ویں پشت اندر سلسلہ نسب نبی پاک علیہ السلام نہ مل جاندہ. 41ویں نمبر تے اسلام لے کے آئے، یعنی آپ تو پہلے 40 بندے مسلمان ہو چکے ہیں. اور سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ 12 سال 10 مہینے نبی پاک علیہ السلام نالو عمر اندر چھوٹے نے. 10 سال 6 مہینے اور 4 دن آپ نے خلافت کی تھی. 63 سال دی عمر اندر
نبی پاک بھی دنیا تو گئے نے، عمر بھی گئے نے، ابو بکر صدیق بھی گئے نے رضی اللہ تعالی عنہم اجمعین۔ حضرات عمر رضی اللہ تعالیٰ عنہ دی شان مقام رفت پہلے سماعت فرمانا۔ کون عمر نے؟ جگاں دے پیر علیہ السلام دے جننے صحابہ آئے نے سارے آپ آئے نے، آ کے مرید بنے نے۔ عمر ایک ایسا صحابی ہے کہ جیڑا میرے پیغمبر دی مراد بن کے آیا ہے۔ نبی پاک علیہ السلام نے اللہ دے کولو مانگ کے عمر نو حاصل کیتا ہے، اور جامع ترمذی دے اندر صحیح سند دے نال روایت موجود ہے۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اللہ پاک دے سامنے دعا والے ہاتھ چکے نے، فرماندے نے اللہم اعز الاسلام بعمر بن الہشام او بعمر بن الخطاب۔ ارشاد اعمال کا اسلام نو عزت عطا فرما دے، اللہ یا عمر بن ہشام نو بھیج دے یا عمر بن خطاب نو بھیج دے۔ اللہ انہاں دوواں چودھریاں دے وچوں، انہاں دوواں سرداراں وچوں کسے ایک نو بھیج کے ارشاد اعمال کا اسلام نو عزت عطا فرما دے۔ اور اللہ پاک نے پھر انتخاب فرمایا جناب عمر دا رضی اللہ تعالیٰ عنہ۔ عمر آ گیا نے، مسلمان بن گیا نے، نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھ لیا جناب عمر نے، نبی پاک دے کول آئے نے، اللہ دے پیغمبر نے عمر دے سینے تے ہاتھ رکھ کے فرمایا اللہم اخرج ما فی صدر کا عمر۔ اللہ عمر دے سینے دے اندر جو غصہ ہے، اللہ عمر دے سینے اندر جو نفرت ہے اس نو نکال دے، اللہ سونے عمر دے سینے جو کفر نو کٹ دے۔ نبی پاک علیہ السلام نے دعا فرمائی ہے، اللہ پاک نے عمر دے سینے جو کفر نو ختم فرما دیتا ہے، اللہ پاک نے نفرتاں تے بغض نو ختم فرما دیتا ہے۔ حضرت عمر دے دل اندر اللہ پاک نے ایمان نو داخل فرما دیتا ہے، نبی پاک دا کلمہ پڑھ لیندے نے، جامع جناب اسلام دی آغوش اندر آ جاندے نے، تے نبی پاک علیہ السلام دے صحابہ فرماندے نے، حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جد تو عمر نے کلمہ پڑھیا اللہ نے پھر اسلام نو عزت عطا فرمائی ہے۔ عمر دے آن تو پہلے اسی ڈر ڈر کے زندگی گزار رہے ساں، اسی لوگ کے اللہ دیاں عبادت کر دے ساں۔ عمر نے جس لے کلمہ پڑھیا تے اسی آپس اندر ایک دوسرے نو مبارک بات دے رہے ساں، تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا، تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا، خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا، میرے اسلام لانے سے فاروق فرما رہے نے میرے اسلام لانے سے یہ چھپ چھپ کر کیوں عبادت ہو، پڑھیں گے آج کعبہ میں وہ رو کے جس میں طاقت ہو، اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا۔ اللہ دے پیغمبر علیہ السلام نو اللہ پاک نے عمر عطا فرما دیتا ہے، اور کون عمر ہے؟ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے دو وزیر آسمان تے نے، دو وزیر زمین تے نے، ایک میرا فاروق میرے آقا دا وزیر ہے، ایک ابو بکر میرے آقا دا وزیر ہے، اور کون؟ عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ۔ عمر اسلام چاہے نے، پھر عمر رائے دیندے نے، اللہ آسمان تو اس دے مطابق قرآن نازل فرما دیندے نے۔ ایک دن نا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو کہن لگے سونیا یدخلو علیک البر والفاجر، اللہ دے پیغمبر تواڈے گھر تواڈی مجلس اندر نیک بھی آندے نے، بد بھی آندے نے، چنگے مندے آندے رہندے نے، تے اللہ دے نبی جی میرا دل کردے تواڈیاں بیویاں نو پردہ کرنا چاہیے، ازواج مطہرات نو پردہ کر لینا چاہیے۔ عمر نے مشورہ زمین تے دیتا، اللہ پاک نے آسمانہ تو قرآن دے گے، حضرت جبریل نو بھیج دیتا، اللہ فرمان دے نے یا ایوہ النبیو کل ازواجگا و بناتگا، اے میرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنیاں بیویاں نو فرما دیو، اپنیاں بیٹیاں نو کہہ دیو، اور عام مومنہ دیاں عورتاں نو کہہ دیو کی اللہ فرمان دے نے یدنینا علیہن من جلابیبہن، تساں جدوں بھی باہر نکلنا اپنیاں چادراں نو اپنے چہریاں تے سینیاں تے پا کے نکلنا، یعنی پردہ کر کے باہر نکلنا بازاراں اندر۔ اللہ پاک نے پردے دا حکم نازل فرما دیتا ہے، مشورہ عمر دا تے رب ذوالجلال نے آسمان تو تائید فرما دیتی ہے، پھر مشورہ دیتا، اے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اے شراب نہیں پینی چاہی دی، اے جائز نہیں ہونی چاہی دی، اے مناسب عمل نہیں ہے، مشورہ عمر دے رہنے۔ اللہ فرمان دے نے یا ایوہ الذین آمنو انما الخمر والمیسر والانصاب والازلام، اللہ پاک نے فرمایا ایماندارو شراب تے جوے نو اساں حرام کر دیتا ہے، ایتھے بھی عمر دا مشورہ ہے۔ آئیے ذرا ایک اور مقام سننا، جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو کیا سونے ہیں، اے مقام ابراہیم جیڑا ہے ایتھے سانو رکعت ادا کرنیاں چاہیے نے، دو رکعتاں پڑھنیاں چاہیے نے۔ نبی پاک علیہ السلام خاموش نے، اللہ پاک نے عمر دی رائے دے مطابق آسمان تو قرآن اتاریا، اللہ فرمان دے نے وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى، سونیا جائے نماز بنا لو مقام ابراہیم نو، انہیں ایتھے دو رکعتاں پڑھنی نے۔ عمر دی رائے وے مشورہ عمر دے تائید رب فرما رہے ہیں، عمر جو بول دے اللہ پاک اس دے مطابق قرآن بنا کے محمد رسول اللہ تے نازل فرما دیندے۔ عمر دی رائے بڑی خاص رائے ہے، اور کون عمر نے رضی اللہ تعالیٰ عنہ، جگاں دے پیر علیہ السلام فرماندے نے، صحیح بخاری آقا فرماندے نے عمر ایک رستے دے اوپر شیطان چلدا آ رہا ہوندا، اس رستے عمر تو ٹر پینا تے تینوں ویکھ کے شیطان اپنا رستہ چھڈ دیندا، جس رستے عمر جاندا ہے شیطان اس رستے نو بدل لیندا، اتنا بہادر عمر شیطان عمر کو ڈردا، اللہ اکبر اللہ، کون عمر شیطان بھی ڈردا تے بولو کفر بھی
कुफर भी डरदा उमर कोलों पईयां डरन कुफर दियां कुल जातां उमर उमर है उमर उमर दियां क्या बातां उमर उमर है उमर उमर दियां क्या बातां इब्ने खताब जो बोलन लई लब खोलदा बन वेंदा कुरान उमर जद बोलदा इब्ने खताब जो बोलन लई लब खोलदा बन जांदा कुरान उमर जद बोलदा पढ़ बुखारी मुस्लिम तिरमजी मिशकातां उमर उमर है उमर उमर दियां क्या बातां नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने उमर दा रस्ता वेख के शैतान रस्ता बदल लैंदा उमर बोलदा अल्लाह दे मुताबिक कुरान नाज़िल फरमा देंदा और कौन उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु जग्गां दे पीर रब दे हबीब जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने मैं वेखिया ख्वाब दे अंदर बाद लोगों ने कमीज इत्थों तक पहनी है बाद ने इत्थों तक पहनी है ते उमर रज़ी अल्लाह तआला अन्हु मैं वेखिया इन्हां दी कमीज पैरां तक जा रही है अल्लाह दे नबी इस ख्वाब दी ताबीर की है मतलब की है फरमाया दी ताबीर वे कि उमर सारा इस्लाम दे रंग अंदर रंगया गया है मैं इल्म तो ताबीर करना उमर रज़ी अल्लाह तआला अन्हु अल्लाह पाक ने इल्म अता फरमा देता सुभान अल्लाह कौन उमर फारूक ने रज़ी अल्लाह तआला अन्हु लोगां दा ख्याल करने वाले उमर रज़ी अल्लाह तआला अन्हु जनाब इस्लाम दे अंदर बाकायदा तौर ते फौजी छौनी का इंतजाम सब तो पहले उमर रज़ी अल्लाह तआला अन्हु ने कीता आइम्मा मुहस्सिनीन असातिज़ातियां तनख्वाहां सब तो पहले बैतुल माल दे अंदरों जनाब उमर ने लगाइयां पुलिस दा महकमा सब तो पहले जनाब उमर रज़ी अल्लाह तआला अन्हु ने बनाया और कौन उमर रज़ी अल्लाह तआला अन्हु ने नहरां दा निज़ाम जनाब उमर ने बनाया रज़ी अल्लाह तआला अन्हु चोरा वास्ते जेल खाना जात बनाए जनाब उमर ने रज़ी अल्लाह तआला नो इलाके आंदे इलाके फतह करने वाला मेरा उमर रूम नु फतह उमर ने कीता मिस्र नु फतह उमर ने कीता ईरान नु फतह जनाब उमर ने कीता इस्कंदरिया नु फतह जनाब उमर ने कीता अल्लाह अकबर अल्लाह 22.5 लाख मुरब्बा मील दा हुक्मरान है आप कपड़े पहन दे उन्हां ते जगह जगह ते पाबंद लगे हुंदे ने अल्लाह अकबर एक दिन हजरत उमर फारूक रज़ी अल्लाह तआला नो एक नवा सूट बनाया साफ सुथरा नवा सूट पाया ते मिंबर ते आ गए खुतबा देन लग पे नबी पाक अलैहिस्सलाम दे यार ने खुतबा शुरू किया एक बंदा उठया क्या लगा उमर जेड़ियां माले गनीमत जो सानू सारियां नू चादरां मिलियां ने ओदे नाल साडा सूट नहीं बनया ते तेरा किवें बन गया है साडे सूट नहीं बन सके उन्ने कपड़े नाल तेरा किवें बन गया तू ते है भी चंगा कद काठ वाला इस्लाम दी हुकूमत होए ना फिर हुक्मरान नू सवाल कीता जांदा है फिर ओदे कोलों पुछया जांदा है फिर ये नहीं कि माशाल्लाह अगले दिन रिपोर्ट आई है कि पीकी दे अंदर वो 11 करोड़ के बिस्कुट ही खा गए नहीं 11 करोड़ के बिस्कुट खा गए नहीं पंजाब 1 करोड़ 40 दे खा गया बलोचिस्तान 1 करोड़ 35 लाख के बिस्कुट खा गया केपी की 1.5 करोड़ दे खा गया मुख्तलिफ रिपोर्ट इस्लाम दी हुकूमत है बंदा उठ पिया खुतबे दे विचों कहन लगा ए उमर रज़ी अल्लाह तआला जवाब दे तेरी कमीज तेरा लिबास किवें बन गया है फरमाया मैं तेना जवाब देना आपने बेटे अब्दुल्ला नु फरमाया अब्दुल्ला उठ बेटा जवाब तू दे बेटा उठया कहन लगा मुसलमानों
مینوں بھی چادر ملی سی، میرے بابا نو بھی ملی سی، میں اپنی چادر بھی اپنے ابو عمر نو دتی، دو میں ملا کے تے پھر امیر المومنین دا لباس تیار ہویا۔ کوئی یہ نہ سمجھے امیر المومنین نے خیانت کی ہے، میں اپنا کپڑا اپنے باپ نو دیتا ہے پھر جا کے لباس بنا۔ اور ایک ہے امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ جا رہے نے، گشت کر رہے نے، مدینے تو باہر رعایا دا خیال کر دے نے، پیش بدل کے باہر نکلیا کر دے۔ باہر نکلے، ایک خیمے دے اندر ایک عورت دے کراہن دی آواز آ رہی ہے۔ امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر چلے گئے تے جا کے اپنی بیوی نو نال لیا، لے کے تے اس مقام تے آئے نے، فرماندے نے تو اندر جا کے پتہ کر مسئلہ کیے، پریشانی کیے، میں تے مردہ میں جا نہیں سکدا۔ پتہ لگ گیا کوئی مسافر ہے، کوئی پردیسی ہے، راہ جاندہ نالو دی بیوی ہے، ولادت دا وقت آ گیا ہے تے سارے فرائض دائی والے، نرس ڈاکٹر والے فرائض امیر المومنین دی بیوی نے ادا کیتے نے۔ رضی اللہ تعالی عنہ خدمت کر رہے نے انہاں مسافران دی، تیمارداریاں کر رہے نے انہاں مسافران دی، او اپنی جگہ تے خدمت کر رہی ہے۔ امیر المومنین ضرورت دیاں چیزاں میسر فرما رہے نے۔ ایک امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ، ایک بی بی بچے بھوکے نے، کھان واسطے کچھ نہیں ہے۔ امیر عمر نو پتہ لگا، پوچھیا بی بی بچے کانو رون ڈینے، ارماندیاں نے وے بھائی بچے بھوک دے ستائے نے، تے بی بی امیر المومنین نو تو کیوں نہیں دسیا؟ انہیں آکیا امیر المومنین نو میرے حال دا تے پتہ ہونا چاہیے نا۔ امیر عمر گھر ٹر گئے نے، اپنے بیت المال چوں مال کڈیا، راشن دا بورا بنایا تے اپنی کمر تے رکھ لیندے نے۔ غلام اسلم آندا امیر المومنین میں تواڈا خادم تے میں تواڈا نوکر ہاں، اے بوجھ مینوں دے دیو میں اٹھا لینا۔ حضرت عمر فرماندے نے نا بھئی نا اسلم، اے امیر المومنین عمر آپ ہی بوجھ چکے گا، میں رب ذوالجلال نو دسنا چاہنا، میں آپ بوجھ اٹھا کے جانا چاہنا۔ کتے انہاں بھوکیاں دے بارے رب نے میرے کو سوال کر لیا، غلام نالے امیر المومنین نے بوجھ چکیا ہویا لیا کے اس مائی نو دیندے نے، بلکہ امیر المومنین کھانا بنان اندر اس عورت دی مدد کر رہے نے۔ تاریخ وچ لکھیا ہے امیر عمر اگ جلا رہے نے، حق بلدی نہیں، چولے جو پھوکا مار رہنے، کنی تے سنگنی داڑی دے وچوں تواں امیر المومنین دے باہر آ رہے ہے، تمہیں دی وجہ تو اکھاں جو پانی ڈگ رہے ہے۔ او میاں اے کون ہے؟ 22.5 لاکھ مربع میل دا حکمران ہے، مکے دا حاکم ہے، مدینے دا حاکم ہے، اے جناب کوفے دا حاکم ہے، اے روم دا حاکم ہے، اے ایران دا حاکم ہے، فلسطین دا حاکم ہے، آذربائیجان دا حاکم ہے، اتنا بڑا وقت دا حکمران ہے، کوئی پروٹوکول نہیں، کوئی کچھ نہیں ہے۔ او تے بچیاں نو کھانا کھلا رہے نے، کھانا کھلایا، امیر المومنین آؤ ٹر چلیے، فرماندے نے نہیں میں جنہ بچیاں نو روندا ویکھیا سی، حالے میں انہاں نو ہسدا ویکھنا ہے، ہسدا ویکھاں گا تے میں تو جاواں گا۔ حضرات انہاں دے دل اندر خوف خدا ہے، اللہ دا ڈر ہے، اپنی رعایا نہ محبت ہے۔ اور ایک امیر المومنین سیدنا جناب عمر بن خطاب رضی اللہ تعالی
رضی اللہ تعالی عنہ خبراں ملیاں حضرت جناب امیر المومنین کہ نبی پاک علیہ السلام دے یاراں نے بیت المقدس تے حملہ کر دیتا ہے تے اوتھوں دے عیسائیاں پادریاں نے آکھیا ہے اسی بیت المقدس تانوں دین واسطے تیار ہاں، اسی لڑائی نہیں چاہندے، اسی لڑنا نہیں چاہندے۔ حضرات بیت المقدس نو چھڈن واسطے تیار ہو گیا نے۔ حضرات اسلام دی طاقت اللہ نے جہاد دے اندر رکھ دیتی ہے۔ جس لے نبی دے یار جہاد کر دے سن اللہ علاقیاں دے علاقے عطا فرما دیندا سی۔ ایویں جناب گلاں بنیاں نے اسرائیل نہ قابل شکست ہے، کوئی شے ناقابل شکست نہیں ہے۔ اسلام دے اندر اللہ پاک نے طاقت رکھیاں نے۔ اسلام دی طاقت سی کہ اللہ نے مصطفیٰ دے یاراں دے ہتھوں کیسر و کسرا نو بھی فتح فرما دی۔ کیسر و کسرا وقت امریکہ اسرائیل کہہ لو، اج بھی مسلمان اگر جہاد کرن تے کافر مقابلہ نہیں کر سکتے، زیادہ دیر تک نہیں ٹک سکتے۔ اب وقتی حالات اساں ویکھے نہیں، ایران نے کچھ مزاحمت کی تھی ہے تے پتہ یہ لگیا ہے کہ 2-4 اسلامی ملک نال کھڑے ہو جان۔ پاکستان نے الحمدللہ حمایت کی ہے، لیکن کھل ڈول کے اگر یہ سارے حمایت کرن، حملہ کرن، پھر اسرائیل کیا امریکہ بھی انشاءاللہ فتح ہو سکتا، پر غلامی چو نکلنا پائے گا، ڈر سینیاں چو کڈنا پائے گا، ڈالراں دا لالچ ختم کرنا پائے گا۔ اسلام دے مطابق جہاد دے عمل نو اگر کیتا جائے، جہاد فی سبیل اللہ اگر کیتا جائے، پھر اللہ ذوالجلال والاکرام نئی سرزمین تے نئے علاقے اسلام نو دے دیندا ہے۔ خبر ملی امیر المومنین ایک ہی بیت المقدس ہے، دعا کرو اللہ پنجہ یہود تو آزاد فرمائے، اللہ مسلمانوں نو بیت المقدس واپس میسر فرمائے، اور فلسطین دے مظلوماں نو اللہ پاک ظلم تو نجات عطا فرمائے۔ پتہ لگیا اسلام دے مجاہدین آ گئے نہیں، انہاں کہ اسی نہیں لڑ سکتے۔ امیر عمر نو آکھو آپ آئے آ کے ساڈے نال مذاکرات کرے، اسی امیر المومنین نہ گل کرنا چاہنے ہاں۔ حضرت ابو عبیدہ ابن الجراح رضی اللہ تعالی عنہ کمانڈر ان چیف نے خط بھیجے امیر المومنین کول، امیر المومنین بیت المقدس آؤ، بیت المقدس ساڈے حوالے کرنا چاہندے نے، لیکن بلا تانوں رہنے۔ امیر المومنین ٹر پے نے، مدینےوں ٹر پے نے، 2.5 لاکھ مربع میل دا حکمران چل پیا، او کوئی پروٹوکول نہیں، کوئی جناب نال اسلحہ کوئی نہیں، کوئی لمبیاں کتاراں نہیں سواریاں دیاں، ایک امیر المومنین ہے، ایک نال غلام ہے تے ایک سواری ہے، تینوں افر 2 افراد تے ایک سواری، قافلہ چھوٹا جہا چل پیا تے طے ہویا کچھ راہ جڑا میں سواری تے بہ کے طے کراں گا تے غلام مہار پھڑے گا، کچھ رستہ امیر عمر مہار پھڑن گے تے غلام سواری تے بہ جائے گا۔ اللہ اکبر اللہ، ایسے حکمران زمین ترس گئی ہے، ایسے حکمرانانو عرشاں دے اعمال کا کوئی ایسا عادل حکمران نصیب فرما دے۔ چل دے جا رہے نے، سفر طے ہوندا جا رہا ہے تے چل دے بیت المقدس پہنچ جاندے نے، تھوڑا سفر رہ گیا تے واری سواری تے بین دی غلام دی آ جاندی ہے، مہار پھڑن دی واری، لگام پھڑن دی واری امیر المومنین دی آ گئی ہے، عمر فاروق رضی اللہ تعالی واری آ گئی تے امیر المومنین نو کہن لگا جناب ہن اساں شہر دے اندر داخل ہونا تے میں مہار پھڑنا تے تسی سواری تے بہ جاؤ۔ فرمایا واری میری ہے مہار پھڑن دی، میں بے انصافی نہیں کرنی۔ امیر المومنین نے لگام پھڑی ہے،
تے غلام سواری تے بیٹھا ہے، امیر المومنین اگے اس لگام پڑھ کے پیدل چلدا جا رہے، اگوں ابو عبیدہ ابن الجراح رضی اللہ تعالی عنہ لشکر دے کمانڈر آ گئے تے کہن لگے امیر المومنین تساں جڑا لباس پایا ہے اینو بڑے پیوند لگے نے، بڑیاں جگہ تے ٹانکے لگے نے، تے او بیت المقدس تے عیسائی بڑے مالدار نے، لباس بدل لو، تبدیل کر لو تاکہ انہاں تے کوئی اچھا اثر پہ جائے، تے سواری بھی بدل لو، عام جا گھوڑا چھڑ دیو، میں بڑا نسلی گھوڑا لے کے آیا یہ دے تے پہ جاؤ۔ تے امیر المومنین فرماندے نے اے ابو عبیدہ ابن الجراح رضی اللہ تعالیٰ عنہ، اگر تینو نبی نے اس امت دا امین نہ آکھیا ہوندا میں تیرے منہ تے تھپڑ ماردا، تینو جرت کیویں ہوئی ہے گل کرن دی؟ عزتاں کپڑے اندر نہیں نے، عزتاں سواریاں اندر نہیں نے، اے عزتاں اللہ پاک نے سانو اسلام دی وجہ تو عطا فرمائیاں نے، اے سرداریاں اے شانہ اللہ نے نبی پاک دی تابعداری دی وجہ تو عطا فرمائیاں نے۔ اسی طرح امیر المومنین نے مہار پھڑیے، غلام آلے بھی سواری تے بیٹھے تے بیت المقدس وچ داخل ہو جاندے نے، اللہ لوگ ویکھن ڈے نے کون ہے امیر المومنین؟ نا یہ نہیں ہے، اے تے انہاں دا غلام ہے آج نے مہار پھڑیے امیر المومنین رضی اللہ تعالی عنہ بہ گئے۔ یہودیاں دے بڑے بڑے علماء بیٹھے نے، بڑے بڑے پڑھے لکھے بندے بیٹھے نے، اللہ اکبر اللہ، آواز چلیے، عمر دی ران تو کپڑا ہٹیا، ایک تل نظر آیا تے او کہن لگے عمر تیریاں ساریاں نشانیاں سا ویکھ لیاں نے، تیریاں جیڑیاں نشانیاں سی اپنیاں کتاباں چ ویکھیاں سی ساریاں سانو اج نظر آ گئیاں نے، آ پھڑ بیت المقدس دیاں چابیاں، اسی لڑنا نہیں چاہندے، بغیر لڑائی دے انہاں بیت المقدس عمر دے حوالے کر دیتا ہے۔ اتنا روب والا انسان عمر ہے، اتنا دبدبے والا انسان عمر ہے، اللہ نے عزت اسلام نو عطا فرما دیتیاں نے، اور جناب عمر رضی اللہ تعالیٰ نے اپنے سپاہیاں نو خط لکھیا، کیا لگے جاؤ بھائی اسلام دیاں فوجاں نو چاہیے اسکندریہ دے علاقے تے حملہ کر دیو۔ نبی پاک علیہ السلام دے یاراں نے فتح کیتا ایک علاقے نو جا رہے نے، تے رستے دے اندر ایک خیمہ لگا ہے تے او دے اندر کبوتر نے بچے کڈے نے، تے نبی دے یار اتھوں واپس ہو گیا، اے دا خیمہ نہیں اکھاڑنا، اے دے خیمے نو نہیں اکھاڑنا، اے بیٹھا تے اینو بیٹھا رہن دیو۔ عمر دا دور حکومت کبوتر بھی محفوظ ہے، ان دا گھر نہیں گرایا جا سکدا۔ ایک وقت آیا اس جگہ تے شہر آباد ہو گیا، خیمے دے نام تو فستاد، عربی اندر خیمے نو آندے نے، فستاد نامی شہر اس جگہ تے آباد ہویا۔ اللہ اکبر اللہ، اے رحمتاں برکتاں اللہ آسمان تو زمین تے نبی دے یاراں دے اخلاص دی وجہ تو نازل فرما رہے نے۔ اور کون عمر نے رضی اللہ تعالیٰ نو اسلام دی حکومت چار چفیرے پھیل گئی ہے، تے امیر المومنین رضی اللہ تعالیٰ نو حج دا سفر کر رہے نے، حج تے چلے گئے نے، رستے اندر جتھے عام مسلمان رک دے نے اوتھے ہی آپ دا خیمہ لگ جاندا ہے، کوئی پروٹوکول نہیں امیر عمر دا رضی اللہ تعالیٰ عنہ، کوئی پروٹوکول نہیں، بالکل سادگی نال جا رہے نے اللہ دے گھر حج کرن واسطے۔ ہن حج واسطے نہیں، ایک شہر تو دوسرے شہر تک جانا ہوئے تے حکمرانہ دیاں 20-50 گڈیاں تے قافلے تے پروٹوکول تے قوم دے خون پسینے دی کمائی نو گڈیاں دے سلنسراں اندر جلایا جاندا ہے۔ امیر المومنین
22.5 ਲੱਖ ਮੁਰੱਬਾ ਮੀਲ ਦਾ ਹੁਕਮਰਾਨ ਹੈ ਤੇ ਕੱਲਾ ਇੱਕ ਸਵਾਰੀ ਤੇ ਜਾ ਰਿਹਾ ਹੈ, ਕੋਈ ਪ੍ਰੋਟੋਕੋਲ ਨਹੀਂ, ਕੋਈ ਕੁਝ ਨਹੀਂ, ਕੌਮ ਦੇ ਇੱਕ ਪੈਸੇ 'ਚ ਵੀ ਖਿਆਨਤ ਨਹੀਂ ਕੀਤੀ। ਹਜ ਵਾਸਤੇ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਜਿੱਥੇ ਆਮ ਮੁਸਲਮਾਨ ਠਹਿਰਦੇ ਨੇ ਅਮੀਰ ਉਮਰ ਵੀ ਠਹਿਰਦੇ ਨੇ, ਗਏ ਹਜ ਕੀਤਾ। ਤੇ ਇਹ ਪਿਛਲਾ ਮਹੀਨਾ ਜ਼ੁਲ ਹਜ ਦਾ ਜਿਹੜਾ ਗੁਜ਼ਰਿਆ, ਕੁਰਬਾਨੀ ਵਾਲਾ ਮਹੀਨਾ, ਹਜ ਵਾਲਾ ਮਹੀਨਾ, ਅਮੀਰ ਉਮਰ ਵਾਪਸ ਆ ਰਹੇ ਨੇ ਤੇ ਰਸਤੇ ਦੇ ਅੰਦਰ ਕੰਕਰ ਸਿੱਧੇ ਕਰਕੇ ਪੱਥਰ ਦਾ ਸਰਾਣਾ ਬਣਾ ਕੇ ਲੇਟ ਜਾਂਦੇ ਨੇ। ਲੇਟਿਆਂ ਲੇਟਿਆਂ ਆਸਮਾਨ ਵੱਲ ਨਜ਼ਰਾਨੇ, ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅੱਲਾਹ ਉਮਰ ਦੀਆਂ ਕੁਵਤਾਂ ਹੁਣ ਕਮਜ਼ੋਰ ਹੋ ਗਈਆਂ ਨੇ, इस्लाम बहुत दूर दूर तक फैल चुके हैं, इस्लामी सल्तनत बड़ी वसी हो गई है, अरशां दे अमाल का उमर दे असाब कमजोर हो गए ने, अरशां दे अमाल का हुण तेरे नाल मुलाकात करन नूं जी करदा है ते दुआ भी अल्लाह कोलों करदे ने, अल्लाह मरज़ुक़नी शहादतन फी सबीलिका वजअल मौती फी बलद रसूलिका। अरशां दे अमाल का मैं उमर तेरे कोलों शहादत दी मौत मंगना वा, अल्लाह मरज़ुक़नी शहादतन फी सबीलिका, अल्लाह तेरे रस्ते अंदर शहादत दी मौत मंगना, वजअल मौती फी बलद रसूलिका, अल्लाह ते मैं चाहना मेरी मौत तेरे नबी दे शहर मदीना दे अंदर मैनू आ जाए। दुआ कर लईए, दुआ कर लईए, मदीने आ गए ने ते उधरों अमीरुल मोमिनीन दे कोल एक मुकदमा आया, एक केस आया अबू लोलो फिरोज मजूसी दा। कहन लगा जनाब मेरा मालिक मेरे कोलों मुगीरा बिन शोबा रजी अल्लाह तआला ने मेरे को टैक्स बड़ा ज्यादा लैंदा। किन्ना को टैक्स लैंदा जी? महाना 200 रुपया मैं टैक्स अदा करना। काम की करना? आंदा मैं डिजाइनिंग करना, मैं नक्शो निगार करना, मैं चक्कियां बनान दा कारीगर हां। आप फरमांदे ने तेरे काम दे हिसाब नाल टैक्स तेरा ज्यादा कोई नहीं। अमीर उमर रजी अल्लाह तआला दी गल सुन के अबू लोलो नो बड़ा गुस्सा आया, बड़बड़ांदा जा रहा है। अमीर उमर बुलांदे ने मैं सुनिया तू चक्कियां बड़ियां आला बनाना है, एक चक्की मैनू भी बना दे। कहन लगा अमीरुल मोमिनीन चक्की मैं बड़ी आला बनावांगा, जिंदियां धुम्मां मशरक तो मगरब तक पैन गियां। ए टुर पिया। अमीर उमर फरमांदे ने आप बंदा मैनू कतल दी धमकी दे के जा रहा है। उन्हें क्या जनाब इनू गिरफ्तार करो, इहदे ते मुकदमा चलाओ। फरमाया इस्लाम इस गल दी इजाजत नहीं देंदा, बंदे ने जब तक गलती की ना होए असी सदा नहीं दे सकते। दिन गुजरे, वक्त गुजरे, अयाम गुजरे, एक ही अबू लोलो अमीर उमर नु कतल करन दे प्लान बना रहा है, मशवरे कर रहा है। अमीर उमर दी शहादत दे दर पे हो गया। अमीर उमर रज़ी अल्लाह तआला नो एक दिन जुल हज दी 27-28 तारीख मदीना शहर मस्जिद नबी दे अंदर आ गए ने फजर दी जमात वास्ते नमाजा। अमीर उमर मुसल्ला रसूल ते आप पढ़ाया करदे ने। फजर दी नमाज अमीर उमर मुसल्ले ते आ गए ने। एक तो अबू लोलो फिरोज मजूसी अपने दो धारी खंजर नो जहर दा पान चाड़ के ये भी मस्जिद विच आ जांदा है, मिंबर दे पीछे लुक के बैठ जांदा है। अमीर उमर मस्जिद चाए ने सहाबा ना मस्जिद खचा खच भरी है। अमीर तकबीर हो गई। अमीर उमर सफा च टुर फिर के सफा सीधियां कराया करदे सन। आपने सफा सारियां दुरुस्त करवा दितियां ने। मुसल्ला रसूल ते आ गए ने। हजरत उमर लंबियां लंबियां सूरतां पढ़ के फजर दी जमात कराया करदे ते अज भी अमीर उमर ने नमाज शुरू फरमा दी है।
نماز اندر سورہ یوسف دیاں تلاوتاں شروع کر دتیاں نے تے پڑھدے پڑھدے جس لے اس مقام تے آئے نے انما اشکو بسی و حسنی اللہ ابو لولو باہر نکلیا تے امیر المومنین دے زیر ناف خنجر دے وار کر دے پہ در پہ خنجر دے وار کر دے امیر عمر رضی اللہ تعالیٰ جناب نماز دی حالت اندر بے ہوش ہو گئے پیٹ کٹ جاندے پیٹ دیاں تڑیاں زمین تے ڈگ پیندیاں نے 22.5 لاکھ مربع میل دا حکمران مسلح رسول تے تڑ پنڈے ہے آوازاں خاموش ہو گئیاں اندھیرا پیچھے تے پتہ نہیں لگدا لوگ سبحان اللہ کہہ رہے ہیں اور نہ سمجھیا عمر بھول گیا امیر المومنین بھول گیا نے پہلی صف والیاں نو پتہ چلیا جس لے امیر عمر ڈگے نے لائٹاں ہے کوئی نہیں روشنی دا انتظام کوئی نہیں حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ نو جلدی نال مسلح رسول تے آئے نے ایک پاسے عمر تڑ پنڈے ہے او میاں نماز ایڈی ضروری ہے سارے نماز پڑھن ڈے نے 22 لاکھ مربع میل دا حکمران تڑ پنڈے ہے مختصر نماز پڑھا کے امیر المومنین نو اٹھایا اے ابو لولو جڑا اے وار مار کے تے بار نسنا چاہندا ہے 13 بندیاں نو اینے زخمی کیتا وچوں 7 شہید ہو گئے ایک بندہ باہروں لیٹ آ رہا ہے اونے ویکھیا معاملہ کچھ خراب ہے اونے اپنی چادر دے تے سٹ دیتی اینو قابو کر لیا ابو لولو سمجھدا میں نہیں بچ سکدا انہیں خنجر مار کے خودکشی کر لئیے امیر المومنین نو گھر پہنچایا گیا دعائی پہلاندے نے زخمہ راہ باہر نکل جاندی ہے نبیز پہلاندے نے زخمہ تھنی باہر نکل جاندی ہے بڑی پریشانی دی کفیت ہے امیر المومنین پوچھ دے نے من قتلنی کون جنہیں میں نو قتل کیتا ہے فرمایا ایک اگ دا پجاری مجوسی و نسل بندہ ابو لولو انہیں توانو قتل کیتا ہے پتہ تے ہے سی امیر المومنین رضی اللہ تعالی فرماندے نے اللہ تیرا شکر ہے کہ کسے اسلام دا نام لین والے نے مینوں قتل نہیں کیتا میں کسے مسلمان دے تو قتل نہیں ہو رہا امیر عمر رضی اللہ تعالی فرماندے نے اے میرے بیٹے عبداللہ گل سننا جا امی عائشہ کول چلا جا تے جا کے آکھی تینو میرے ابو عمر سلام کہہ رہے ہیں تے نال آندے نے میں نبی پاک تے ابو بکر نال دفن ہونا چاہنا میں انہاں دے قریب جگہ تواڈے کولوں منگنا چاہنا تے پتر امیر المومنین نہ آکھیں حضرت جناب عبداللہ چلے گئے نے جا کے ویکھے اما عائشہ رو رہیاں نے سلام بلا کے جناب عمر دا پیغام دیتا ہم عائشہ فرماندیاں نے اس جگہ تے دفن تے میں ہونا چاہندی سا اپنے محبوب شوہر نال تے اپنے محبوب ابا جان نال دفن ہون دی جگہ تے میں حجرے چ رکھیے پر عمر نو میں انکار نہیں کر سکدی میں عمر نو رد نہیں کر سکدے اللہ اکبر اللہ حضرت عبداللہ پیغام عائشہ لے کے واپس آئے نے امیر المومنین فرماندے نے مینوں اٹھا کے بٹھاؤ نا میں عائشہ دا پیغام سننا چاہنا فرمایا ابا جی اما عائشہ نے قبول کر لئیے تہاڈی پیشکش من لی گئی ہے فرماندے نے بیٹا جس لے میں شہید ہو جاواں تے اس لے دوبارہ مینوں غسل دے کے کفن دے کے میری چارپائی نو پھر جا کے اما عائشہ دے دروازے تے رکھ دے آجے پھر انہاں کولوں اجازت منگیا دے ہو سکدا ہے زندہ بندے نو بندہ انکار نہیں کر سکدا انہوں کی پتہ سی میں فوت ہو جانا ہے کہ میں بچ جانا ہے ہن تے چلو میں شہید ہو چکیا ہوواں گا دوبارہ چار پہلے جا کے رکھ دیتی گئی ہے دوبارہ پھر اما عائشہ نو پوچھیا گیا ہے فرماندیاں نے ہاں ہاں عمر نو اجازت نے او میاں نسلی تے خاندانی بندے کسے دا احسان بھی
تے یاد رکھیا کردے نے، اوکھے ٹائم دتا گیا او جناب ساتھ یاد رکھ دے نے، جدو سارے اما عائشہ تے الزام لگا رہے سن، سارے تہمتاں لگا رہے سن، عمر نو میرے آقا نے پوچھیا عمر گل سننا میں عائشہ تے مسئلے چ بڑا پریشان ہاں تے سونیا عمر دس مینوں کی کرنا چاہیے؟ عمر فرماندے نے اللہ دے پیغمبر دسو ہاں عائشہ نال نکاح تساں رب دی مرضی نال کیتا کہ نہ؟ ہاں ہاں عمر میں رب دی مرضی نہ کیتا۔ فرمایا اللہ دے پیغمبر پھر ساری بکواس جے ہاذا بہتان، اے سارے بہتان نے، اللہ پاک پاک نبی دے بستر تے ناپاک عورت نو نہیں آن دیندا۔ عمر نے رب تو پہلے برات آسمانی تو پہلے عائشہ دی برات دا اعلان کیتا سی، عمر نے سب تو پہلے آکھیا سی سونیا ہاذا بہتان، میں عائشہ نو پاک مننا، میں عائشہ نو سچی ماننا، ہے بہتان ہے۔ اتھے بھی عمر نے آکھیا سی سونے بہتان ہے۔ اللہ پاک نے پھر آسمان تو 18-19 آیتاں نازل کر کے اینڈ تے عمر دا پیغام ذکر کر کے آکھیا سبحانک ھذا بہتان عظیم۔ سونیا اے جویں عمر نے آکھیا گل اسے طرح ہی ہے، اے ایویں بہتان نے۔ عائشہ نو اج گلاں ساریاں ہی یاد نے۔ امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ جناب صہیب رومی نے جنازہ پڑھایا تے حضرت عمر نو حضرت جناب رسول اللہ دے قریب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دے قریب دفن کر دیتا گیا ہے۔ 22.5 لاکھ مربع میل دا حکمراں نے مظلومانہ شہید کر دیتا گیا ہے۔ امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا اے او جان سارے کہ اللہ پاک دے کولو منگ کے لیا سی، اور پھر جڑا منگ کے لیا سی رب نے او دا مل بھی پا دیتا۔ 22.5 لاکھ مربع میل تے اسلام دی حکمرانی ہو گئی، اسلام دی پلے پلے ہو گئی، اسلام نو اللہ پاک نے شان و شوکت نال نوازیا، اور اے عمر بہترین زندگی گزار کے دنیا تو جا رہنے، جب تک زندہ رہنے محبوب خدا دے نال ہی رہنے۔ آقا فرمایا کردے سی میں آیا ابو بکر آیا عمر آیا، آقا فرمایا کردے سی میں فلانی جگہ تے گیا نال میرے ابو بکر سی نال عمر سی۔ ایک دن نا نبی پاک علیہ السلام بیٹھے ہیں صحابہ نو گل سنا رہے نے، صحابہ پہلے وقتاں چو کوئی بندہ بیل تے بہ گیا تے بیل بول پیا، انہیں کیا اسی کھیتی باڑی واسطے بنائے گئے ہیں، سواری واسطے نہیں بنائے گئے۔ صحابہ کہنے لگے سبحان اللہ، اللہ دے نبی بھلا بیل بھی بول سکتا ہے؟ فرمایا ہاں ہاں، اس مجلس اندر ابو بکر عمر ہوندے نا تے او میری گل دی تائید کر دے، او میری گل نو من لیندے، انہاں دا ایمان ہوندا اس بات تے۔ اکثر نبی پاک ذکر فرمایا کر دے حضرت علی رضی اللہ تعالیٰ روندے روندے چار پائی دے کولو باہر نکلے، رو رہنے پریشان نے، فرماندے نے میں پسند کرنا، میں چاہنا کہ قیامت دے دن میں رب نو ملاں تے اس طرح دے اعمال لے کے جاواں جویں دے اعمال لے کے اج عمر اللہ دے سامنے پیش ہو گیا ہے۔ زندگی بھی اللہ، موت بھی اللہ نے شہادت دی عطا فرما دیتی۔ اللہ نبی دے انہاں یاراں دا سانو سچا یار تابع دار بنائے، قیامت دے دن اللہ پاک انہاں دی معیت انہاں دا ساتھ دے کے سانو جنت الفردوس دے داخل نصیب فرمائے۔ اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔